ہوں میں چند جنت دیا نعمتوں کا ذکر کرا جنہ نعمتوں اللہ تعالی اپنے انعام والے بندیاں دے واسطے متقی پرہیزگار اللہ دے انبیاء اولیاء صوفیاء اور مومنین انہاں دے واسطے اللہ تعالی او انعامات دا گھر بنایا او جزا دا گھر ہے او جنت ہے توجہ ہے ڈٹ کے بولو سبحان اللہ جنت کی ہے ایک صحابی سوال کیتا یا رسول اللہ جنت دے مکان کیویں دے ہون گے اللہ دے نبی فرمایا بھائی او ایک کٹ سونے دی تے ایک کٹ چاندی دی اس ترتیب نال اللہ تعالی مکان بنائے گا تے او جناب جڑا گارا ہے نا او زعفران دا ہونا ہے دنیا تے مٹی ہے نا سیمنٹ ہے او زعفران پھر جڑا بجری ایسا استعمال کرنے ہیں جنت دے اندر بجری نہیں جنت دے اندر اللہ تعالی سبز زمر سرخ یاقوت اور پیلے رنگ دے موتی قسموں قسم دے اللہ تعالیٰ او جنت دے محلات دے اندر لا دے گا او دے فرش آلہ اور دی چھت ایڈی حسین کہ اللہ دا قرآن فرماندا ہے کہ او اللہ تعالیٰ دی طاقت نال مومن دی اکھاں وچ جنت دے جدو ویکھن گیا نا اپنی مکان دی چھت او سلامت راتن وگرنا او اتنی روشنی ہے کہ اکھاں دے ضائع ہون دا خطرہ ہے توجہ ہے نا ہن اللہ تعالیٰ دے گا او مکان دی خاصیت کی ہوے گی کہ باہر کھلو کے بھی اندر دی ہر شے نظر آوے گی اور اللہ تعالیٰ جڑے پھل دے گا جنتی نو کھان نو اور موت نہیں موت ہے ہی نہیں ہمیشہ ہمیشہ ابدی زندگی تے عمر کنی ہونی ہے اللہ دے نبی فرمایا ہر جنتی دی عمر اتھے 30 سال ہونی جوان نہ انہوں بخار ہونا ہے نہ انہوں سر درد ہونا ہے نہ انہوں جناب نزلہ نہ کوئی بیماری نہ دے کپڑے خراب ہونے نہ کوئی محل اتھے یہ چیزاں ہیں نہیں ہمیشہ جوان اتھے محنت نہیں محنت دا یہ گھر ہے اے دار دنیا اے محنت دا گھر ہے دار آخرت او جزا دا گھر ہے ہن انعام اللہ تعالیٰ کی دے گا ہر چیز جنتی نو دل دے ارادے نال اللہ تعالیٰ دے سبحان اللہ جنتی بیٹھا جنت دے اندر ادا ارادہ بنا یار میں فلاں یہ صرف تمثیلاً اللہ دے نبی بیان کیتا مثال دے کے وگرنہ اتھوں دے سیب اتھوں دے پھل او ذائقے او رنگ او وزن اتھے اللہ ہی جان دے صرف سمجھاون دی خاطر مثال دے کے کہ جنتی دا دل کرے گا کہ یار میں سیب کھاواں یا ارادہ ہونا ہے سیب سامنے ہونا سیب سامنے اور جڑے جنت دے درخت نے نا اللہ تعالیٰ انہاں دی جڑیاں شاخاں بنائی ہیں یا سونے دی ہیں یا چاندی دی او دا جڑا تنا ہے جڑاں تو تے او سب سونا ہے اور وہ درخت ایسے نے قسم و قسم دے نے لیکن ہر درخت نو نا یہ دنیا دا تا اصول ہے نا بھائی جناب امب ہے تے انہوں سیب نہیں لگدا سیب دا درخت ہے تے انہوں جناب امب نہیں لگدا جس چیز دا درخت ہے انہوں ایک کوئی پھل لگدا ہے لیکن جنت دے اندر جڑے درخت ہون گے نا ہر پھل انہاں نو لگیا ہونا اور جنتی دے محل دے سامنے ہی جنت دیا نہراں اللہ تعالیٰ چلا دے گا آب طہور دی دودھ دی شہد دی اور شراب طہور دی دنیا والا گند نہیں جنت والی شراب جڑے انسان دی عقل زائل نہیں کرے گی بلکہ رب دی مستی دے اندر دا اضافہ کرے گی توجہ ہے کہ نہیں آقا سبحان اللہ وہ نہرہ چل رہی ہیں 4 پھر درخت نے انہاں نہران دے کنارے اللہ تعالیٰ موتی اور سبز زمرد دے بنا چھڑے اتنا حسن ہے کہ انہاں نہران دے جڑا تل ہے نا او زعفران دے کسی دا دل کیتا ہے میں پرندہ فلاں پرندے دا گوشت میں کھاؤں توجہ ہے بھائی ڈٹ کے بولو سبحان اللہ میں فلاں پرندے دا گوشت کھاواں جی پیا کردا ہے ہن کی بنے گا یا دل وچ ارادہ ہویا ہے اللہ دے نبی فرمایا او پرندہ نا اللہ تعالیٰ دی قدرت نال بن کے تے برتن سونے دے سبحان اللہ برتن سونے دے انہاں دے اندر پائے کے بن کے بالکل تیار ہو کے جنتی دے سامنے آ جائے ایک کھائے گا سیر ہو جائے گا رج جیسے وہ پرندہ پھر اٹھ جائے توجہ ہے کہ پھر اٹھ جائے گی پرندہ پھر اٹھ جائے گا
کھا بھی لیا ہے، جنتی دی خواہش بھی پوری ہو گئی، پرندہ بھی اڑ گیا، اور برتن سونے دے ہر اندر جڑی شاید پائی جائے گی وہ باہروں نظر آئے گی، اور جنتی نو اللہ تعالیٰ سونے تے چاندی دے کنگن پوائے گا، جڑا دنیا دے اندر حرام کر دیتا مرد نہیں پا سکتا، لیکن جنت دے اندر اللہ تعالیٰ سونے دے کنگن پوائے گا جنتی نو۔ ہاں جی، یہ شانہ اللہ تعالیٰ عطا فرمائے گا۔ پھر نور دے ممبر ہون گے، توجہ ہے بھائی، ممبر ہون گے نور دے، سونے دے، اللہ دے انبیاء بیٹھن گے، اللہ تعالیٰ دے انبیاء بیٹھن گے انہاں ممبراں تے۔ یہ میں جڑا بیان کر رہا نا صرف قرآن اور حدیث دا مفہوم ہے، قرآن دی آیات دا ترجمہ، حدیث رسول اللہ دیا ترجمہ اور مفہوم معنی، اے میں جناب دے سامنے بیان کر رہا ہوں۔ توجہ ہے بھائی، آپ کو سبحان ہے۔ اتھے سونا استعمال کریں گے، پھر جنت دے اندر اللہ تعالیٰ دیدار کرائے گا، جب اللہ دے انبیاء انہوں نے سونے دے ممبر تے انہاں بیٹھنا، اللہ تعالیٰ انہوں نے دیدار کرائے گا، ہر جمعہ دا جمعہ دیدار کرن گے، او ساریاں نعمتاں جنت دیاں بھول جان گے، دیدار الہی دے اندر وہ مست میں ہون گے کہ جنت دی ہر نعمت انہوں نے ہیچ لگے گی، وہ بھول جان گے، کوئی قدر و قیمت نہیں ہوے گی اللہ دے دیدار دے مقابلے کے اندر۔ ایک صحابی سی، یا رسول اللہ جنت دے اندر سواری بھی ہو سی؟ اللہ دے نبی فرمایا ہاں، جنت دے اندر ایک گھوڑا ہوئے گا، گھوڑا وہ زعفران دا بڑے ہونا ہے، موتیاں دا بڑے ہونا ہے، جدو جنتی دی جناب خواہش ہوئے گی، طلب ہوئے گی کہ میں سیر کراں، سفر تے جاواں، فلاں اپنے میں جنتی بھائی نو ملن واسطے جاواں، دل کرے گا ایدہ سواری دا، اللہ تعالیٰ فٹ وہی گھوڑا دے سامنے کر دے، یہ سوار ہوگا، جنت دی سیر کرے گا، اپنی سواری تے بیٹھ کے جڑی اللہ تعالیٰ کرے گا، ایک خواہش بھی پوری۔ ایک دیہاتی بیٹھا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت دے اندر کھیتی باڑی بھی ہو سی؟ توجہ ہے، بولو تو صحیح یار، وہ عظیم کرنے بھائی، عظیم کرنے۔ اللہ دے نبی فرمایا ہاں جنت دے اندر کھیتی باڑی بھی ہونی، یا رسول اللہ کیویں؟ اللہ دے نبی فرمایا بھائی اتھے تے ہے نا 3-4 مہینہ تو بعد لبدی ہے نا فصل، اتھے لمحہ دے اندر، اکے لمحہ دے اندر وہ بیج سٹے گا، ویکھ دے اتھے کھلوتے ہیں، فصل اگے گی، جوان ہوئے گی، پک جائے گی، کٹ جائے گی، غلے دے انبار لگ جان گے بڑے بڑے، صرف اللہ تعالیٰ کیوں کرے گا؟ اس جنتی دے دل نو بہلاون دی خاطر، کیونکہ جنت دے اندر کوئی ایسی خواہش ہے ہی نہیں جیڑی اللہ تعالیٰ پوری نہ کرے، ہر خواہش پوری کرے گا جنتی دی، کہ تو دنیا دے اندر رہ کے اپنے نفس نو خواہشات نفسانیت تو منع کر کے رکھا، اور میری قید دیا پابندیاں برداشت کی دیا، جتھے میں فرمایا کر تو اتھے کردا رہا، جتھے میں تینوں منع کیتا رک نہ کر تو رکیا رہا، اتھے تو رہا سے جناب میرا تابع، تیرے اتنے کوئی خواہش نہیں، ہر خواہش تیری نہیں پوری ہوئی، یعنی جائز خواہش اتنے تیری پوری ہو جاندی سی، ناجائز پوری نہیں، کیونکہ میں جو منع فرما دیتا، لیکن تو جنت دے اندر آ گئے، جو خواہش کرے گا میں اللہ تعالیٰ تیرے خواہش کو پورا کر دے، ہاں جی پورا کر دے۔ میرا بھائی جنت دے اندر اللہ تعالیٰ جڑیاں پورا بنائی ہیں، خبردار کدے اس گل تے انہوں مزاح نہیں سمجھنا، مذاق نہیں کرنا۔ سورت الرحمن، الرحمن کے اندر اللہ تعالیٰ ذکر فرمایا ہے، وہ ایسیاں بیبیاں جنت دیا حورا اللہ بنائیں، فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان، اللہ انہاں دی پاکیزگی اور غیرت نو بیان کردہ ہے، تو ایسیاں پاک دامن اور پاکیزہ نے کہ انہاں نو اس جڑا انہاں دا گھر والا زوج بنے گا جنت دے اندر، اس دے علاوہ نہ انہاں حوراں نو نہ کسے غیر مرد تکیا نہ کسے جن تکیا گا، ہاں جی، اور انہاں دا حسن کیے فرمایا اگر اس جنت دی حور دا خالی ایک دوپٹہ دنیا چ آ جائے نا تو پوری دنیا ساری اس دوپٹے دے مقابلے دے اندر کوئی شے بھی نہیں، ککھ نہیں۔ توجہ ہے، منٹ رہ گئے صرف 2-3-4 منٹ رہ گئے، توجہ ہے، ہاں جی، اور انہوں نے 70,000 پوشاکاں اللہ تعالیٰ پواوے گا، 70,000 لباس، اور اتنے قیمتی لباس، حسین لباس، لباس دے باوجود بھی انہاں دے جڑی اللہ دے نبی فرمایا پنڈلی ہے نا، پنڈلی دے اندر جڑا گدا ہے مغز وہ بھی نظر آنا، اور جدو جنت دی حور چلے گی نا
تے 70,000 غلمان او بچے جڑے جناب جنت دے اندر خادم ہون گے اس دے لباس نو پیچھے چکن گے 70,000 آخری جڑا چھوٹا جنتی ہونا سب نالو چھوٹا اللہ تعالیٰ جڑا جنت دے اندر انہوں رقبہ دے گا نا اس دنیا دے رقبے دے مقابلے 10 گنا زیادہ رقبہ جنت دے اندر اللہ تعالیٰ چھوٹے جنتی کو عطا کرے گا میرا بھائی عظیم نعمتہ نے جہان اعلیٰ آخرت ہے اللہ تعالیٰ سانو فکر دے وے کیا سا جنت دی طلب رکھیے جہنم تو پناہ منگیے اور اعلیٰ جہان دے واسطے آسا تیاری کریے جانا تے ہے نا آج نہیں تے کل 100 سال بعد بھی جانا ہے 150 سال بھی جانا ہے تے سیانا اوہی ہے کامیاب اوہی ہے جڑا اس دنیا تو جان لگیاں اپنا ایمان محفوظ کر کے تے خاتمہ بالایمان لے کے واہ پروردگار عالم جل جلالہ آسا مسلمانوں نو فکر آخرت کی تیاری کو فرمائے آمین وما علیہ الا البلاغ